اس توں بعد تشریف لیاسن اس تقریب دے میزبان، اس تقریب نوں منعقد کرن والے پنجابی ادب دے بڑے اچھے شاعر۔ اوہناں نوں بلاون توں پہلے میں اوہناں دا ہی لکھیا ہویا دوہڑا اوہناں دی پیش نظر کراں گا کہ مینوں بے شک لٹ کے کھا جاندا، اک یار دغا نہ کردا۔ واہ، واہ۔ مینوں بے شک لٹ کے کھا جاندا، اک یار دغا نہ کردا۔ واہ۔ جیندے بھار تے بھرم بنائے ہن میں، مینوں انج رسوا نہ کردا۔ واہ، واہ، واہ جی۔ اوہ پیار خلوص تے نہ بھلدا، توڑے مول وفا نہ کردا۔ آہدی عزت عقیل بچا لیندا، میرا قطعاً حیا نہ کردا۔ واہ جی واہ۔ میں دعوت دیساں، تشریف لیاسن پنجابی ادب دے بڑے اچھے لکھاری، بڑے اچھے شاعر، میری مراد جناب ماسٹر عقیل عاجز وٹو صاحب۔ دوہڑا پیش کرنا کہ تیرے لئی تاں جان وی حاضر ہے، تیرے لئی تاں جان وی حاضر ہے، میرا چن انکار ہی کوئی نہیں۔ تیرے لئی تاں جان وی حاضر ہے، میرا چن انکار ہی کوئی نہیں۔ تیری خوشیاں توں جند وار دینا میرے لئی دشوار ہی کوئی نہیں۔ پر میرے نال محبتاں دا او کیتا تیں اظہار ہی کوئی نہیں۔ افسوس عقیل دے پیاراں تے، تینوں چن اعتبار ہی کوئی نہیں۔ ساڈے نال پیار بناوٹی ہن، ساڈے نال پیار بناوٹی ہن، تیرا اصلی یار کوئی ہور ہے۔ ساڈے نال پیار بناوٹی ہن، تیرا اصلی یار کوئی ہور ہے۔ ایہہ دوہڑا ہے جی میرا، مشہور زمانہ گیت اشفاق حسین رضوی نے گایا، ساڈے نال اگلا پیار ہن رہیا نہیں، توں کدی ساڈا یار سیں، یار ہن رہیا نہیں۔ اس دے وچ اوہناں لایا کہ ساڈے نال پیار بناوٹی ہن، تیرا اصلی یار کوئی ہور ہے، سانوں صرف ضرورتاں تائیں رکھنا ہے، تیرا چین قرار کوئی ہور ہے۔ تے اساں تیرے پچھے عمر تباہ کر لئی، تیرا فیر وی پیار کوئی ہور ہے۔ ہیرا سمجھ عقیل دا چائی پھردا ہے، او تیرا اصل معیار کوئی ہور ہے۔ لوکاں بھانے حاتم طائی ہوسیں، لوکاں بھانے حاتم طائی ہوسیں، ساڈے کان بخیل گھروں۔ واہ، واہ جی واہ، واہ جی واہ۔ لوکاں بھانے حاتم طائی ہوسیں، ساڈے کان بخیل گھروں نیں، تے ٹھنڈا ٹھار ہے کل کائنات لئی، ساڈے واسطے مئی تے جون۔ واہ جی واہ، واہ جی واہ۔ نت خوشیاں ونڈدا ہے غیراں وچ، ساڈے کھس کے امن سکون اے۔ واہ۔ کھاوے ہوراں دا، گاوے ہوراں دا، ایہہ کتھوں دا عقیل قانون؟ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ۔